چاچا جابر جلدی کر میری قبر کو چھوڑ دے میریاں بھیڑاں آ گئی ہیں ممبر دی قسم ہن دعا مانگ او مامان جنہاں نے پتراں دیاں قبراں تے آونا آئی او بھیڑاں جنہاں نے بھراواں دیاں قبراں تے آونا آئی ماما تو لتھی آلی دی تھی آئیے حسین دی قبر تے ڈٹھی سے مٹی دی قبر بنی ہوئی آئی قبراں سائی بنے ہیں نال تختی لینے آئے مر ونجن والے دا عہدہ لکھ دے آئے اے او حسین آئی جیڑا جبریل دے پراں تے سمدائی جیندے کھانے جنت جوان دے آئے بھین جٹھائے مٹی دی قبر آئی لکھا کھڑائی ہادا قبر الحسین اللذی قتلوہ عطشانا اے او حسین دی قبر ہے جیڑا واندے دریا دیاں کندیاں تے تسا مار اے او حسین دی قبر ہے جیڑا واندے دریا دیاں کندیاں تے تسا مارا گئے آئیے باندی باندی زمین تے بہ گئی ہے رو کے آدھیے یا خل حسین وَبِعَيِّ الْمَصَائِبِ اشتکی رو کے آدھیے اماں دا جایا قبر چھوڑ بہرا میں زینب جیندی والی تو کربلا سم گیا میں میری مقتل شام آئی او کیڑے مسائب آئین جڑے سادے تے نہیں آئے گلی گلی گئیاں موڑ موڑ گئیاں بازارچ گئیاں دربارچ گئیاں اے دے کمینیاں شام دے جنالی دیاں دھیاں شام آئین اے دے بے حیا ہیں کوئی یاد آئی ساری گلی چ گھناؤ کوئی یاد آئی سارے دروازے تے گھناؤ بدلے لاندے رہن بدلتے عہدے دھیاں رودیاں رہیاں علی دیاں روکیا دیا اماں دا جایا تے بچایا انہاں دا دین تو تا باغی ہول گیا ہے میں بھرے بازار چ خطبہ پڑھائے میں آتی رہیاں میرا باغی نا میرا نمازی ہاں بسم اللہ میرا نمازی ہاں میرا باغی کوئی نہیں ہونا دیے سجاد ہونا دی قبر تے گھنوان جیندے آسرے تے میں مدینے چٹوری آئیم جدا غازی دی قبر آئیے زینب عبرت دی انگل موہج پاتی ہے سوچن لگئیے سجادہ دے پھوپھی اماں کیا ہو گیا ہے رو کے دیے میں کو دسا میرے بھرا دی قد وڈی ہے قبر چھوٹی کیوں ہے آدھے اماں جدا دفنہ بنایا میں چاچے کو کٹھا کرے دا میں کو چاچا جتنا ملا ہے اے تیرے بھرا دی قبر بسم اللہ بسم اللہ اے تیرے عباس دی قبر ہے ممبر دی قسم وقت ہر ماں یہ پتر دی لاش تے ایک ماں ہے او اکبر دی ماں ہے اکبر دی قبر تے آئیے آدھی اکبرہ شام غریباں لوٹ پئیے ایسا بین پلانے اٹھا تے چڑھ کے کہلے کوفہ کہلے شام او بچڑا ماں قیدہ نبھا کے والیا ہی کو دکھے جیڑا میں کو نہ قبر چ بھول سی نہ کفن دے بندہ چ بھول سی کہڑا رو کے آدھیے جنڈا کربلا چوں رسیاں پا کے بن پلانے اٹھاتے ویندی پیام کوفہ تو گھون کے شام تائی تیڑا قاتل اپنا گھوڑا بھجا کے میرے مامل دے گوا ویندائی میں کو تانا مار کے آدھائی تیڑے اکبر کو میں تیرے اکبر کو سانگ میں ماری ہے تیرے اکبر کو میں مارا ہے بس آخری جملہ میری امید تو زیادہ رو بیٹھے آخر تے حسین دی قبر تے او آئیے جیندی جھولی خالی آئی
آدھی اکبر دا بابا جنا ٹر دی پیا تیری لاش دھوپ تے پیا ہن قیدا نبھا کے والیا تیری قبر بن گئی ہے شہادت تو بعد اللہ تے کو 3 رتبے دیتے امامت کو تیری نسل وچ رکھل دعا کو تیری گنبد تلے قبولیت رکھی شفا کو تیری تربت وچ رکھل رو کے دیے اکبر دا بابا مشرق تو گھر کے مغرب تائی تیرے عزادار تیری قبر تے آسن جدا آسن انہاں دیاں جھولیاں خالی ہو سن جدا ویسن جھولیاں بھر کے ویسن آدھی قبر تو بہرا میری جھولی خالی تھی میرا اصغر تیرے کول سم گئے میری سکینہ شام سم گئی ہے تیریاں بھیڑیاں دیاں مدینے ڈول میں مدینے کیا کرے سا میں تیری قبر تے رازاں میں تیری قبر تے بہاری